حضرات ذی وقار، اس بات اندر کوئی شک و شبہ نہیں کہ والدین دا بڑا مقام ہے، والدین دا بڑا شان ہے۔ اگر بیٹا تو میرے کو پوچھے نا، امی اور ابو والدین، اگر والدین دی کوئی بات رب رسول دے خلاف نہ ہوئے، میرے ال ویکھنا پھر اوتھے ہتھیار سٹ دیا کر، سمجھ آئے تاوی ہتھیار سٹ دے، نہ سمجھ آئے تاوی ہتھیار سٹ دے۔ ایویں بڑبڑ نہ کریا کر، سینے چ تنگی نہ رکھیا کر، بلکہ اسماعیلی بن کے کیا کر، ستجدنی انشاءاللہ من الصابرین۔ ابا جی تہاڈا امر آ گیا ہے، مینوں نہ فرمانا تے نمک حراماں چوں نہیں، مینوں تسی فرما برداراں وچوں ہی پاؤ گے۔ بس رب رسول دے خلاف نہ ماں باپ دی گل ہوے، قطع رحمی دی گل نہ ہوے، کوئی خرابی نہ ہوے ماں باپ دی طرفوں، بس اوتھے ہتھیار سٹ دے۔ لیکن یار جو میں حالات دیکھ رہا نا، توجہ بھائی، چونکہ تواڈے جو بزرگ بھی زیادہ بیٹھے نے اور شادی شدہ صاحب اولاد حضرات بھی زیادہ بیٹھے نے، میں کچھ والدین دی خدمت چ گزارش کرنی چاہنا کہ موجودہ حالات اندر سوشل میڈیا، یوٹیوب، فیس بک اور نیٹ، گوگل، ان ترقی والیاں چیزاں نے تواڈے بچیاں تے جنہیں شدید حملے کر دیتے نے نا، والدین دی ذمہ داری بہت زیادہ بڑھ گئی ہے۔ بھئی حقوق والدین تو بیان کر دے ہو، حقوق والدین تے سن دے ہو، تے حقوق اولاد بھی نے، کچھ والدین دیاں بھی ذمہ داریاں نے۔ ان حالات اندر والدین نو بہت چکنے ہون دی ضرورت ہے۔ اگر ان حالات اندر والدین اپنے بیٹیاں دے معاملے اندر، بیٹیاں دے معاملے اندر بیدار نہیں ہوندے، چکنے نہیں ہوندے اور اپنی ذمہ داری پہلے نالوں بہتر طریقے نال ادا نہیں کردے، مینوں اے معاشرہ بگڑدا نظر آندا ہے، بربادی وال نظر آندا ہے۔ تو میرے پیارے بھائیو، والدین دی ذمہ داری اور والدین دے حقوق دی بڑی لمبی فہرست ہے، کیونکہ والدین دی حیثیت بالکل اس طرح ہی ہے جویں کسے باغ دا مالی ہے۔ ذرا مل کے بولو، جویں کسے باغ دا سبق دی طرح بیٹھو، جویں دارالقرآن چ بیٹھے ہو تے سلفیہ چ بیٹھے ہو۔ توجہ میرے بھال، بھئی تیرے گھر 2 سال دی بچی ہے، سال دی بچی ہے، تیرے گھر چ جوان بچے نے، پاویں تیرے بچے بڈھے ہو گئے، تو انہاں دا مالی ہے، تو انہاں دا رکھ ہے، تو انہاں دا پل پل دا نگران ہے۔ کل قیامت والے دن تیرے کولوں سوال ہوئے گا، کلکم راعن وکلکم مسئول عن رعیتہ۔ عرب دے لوگ جدوں کسی اپنے چرواہے نو جانور دے کے آجی صاحب کھل دے سن تے شام نو پوری رپورٹ لیندے سن، انہاں نو چارہ بر وقت دتا ہی، جانور پورے نے پوری رپورٹ کر دے سن۔ ایتھے لفظ راعی بولے ہے، فرمایا تانوں تہاڈی اولاد دے بارے بھی پوری پوچھ ہوئے گی۔ حضرت عبداللہ بن عمر دا ایک قول میں موطا شریف اندر پڑھیا ہے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے ہوندے سن، کل قیامت والے دن سوال کیتا جانا ہے، کن کھولی، ماذا ادبتہ ماذا علمتہ، تیاں دتیاں سن کی سکھا کے آئے ہیں، پتر دیتے نے کی سکھا کے آئے ہیں، کنہ کو انہاں نو ادب دیتا ہی، کنہ کو انہاں نو نماز دا علم دیتا ہی، اذکار دا علم دیتا ہی، آپ بھی نیرے چ رہے ہیں تے انہاں نو بھی نیرے چ رکھے ہی۔ میں نے ابن حزم رحمت اللہ علیہ دا جملہ یاد آ گیا، فرماندے نے اللہ اکبر، الصبی امانۃ عند والدی۔ امام ابن حزم رحمہ اللہ فرماندے نے کہ بچے ماں باپ دے کول امانت نے، اس اللہ دی امانت دے اندر خیانت نہ کریو۔ ایک حضرت صاحب نو اللہ پاک نے اولاد دیتی، انہوں نے پہلے نالوں نفل زیادہ کر دیتے، بیٹی دیتی پہلے نالوں نفل زیادہ کر دیتے۔ پوچھا جی اتنا نٹھ کے تے نفل نہیں سو پڑھ دے، انی نٹھ کے تے عبادت نہیں سو کر دے، یک لخت تواڈے تے چینج آ گیا ہے، وجہ کی ہے؟ فرمان لگے اللہ نے میں نے ایک دھی دا باپ کر دیتا ہے، ایک پتر دا باپ کر دیتا ہے، تے میریاں کیتیاں ہی میرے اگے تے میری اولاد دے اگے آنیاں نے، میں جنہ زیادہ تقوی اختیار کراں گا اللہ میری اولاد نو اونا نور عطا کرے گا۔ میں ہاتھ جوڑ دینا اللہ دا واسطہ، ابو جی بولن لگیا سوچیا کرو، ماں جی بولن لگیا سوچیا کرو، غصہ نہ کرو، کئی گلاں میریاں بڑیاں تلخ ہو جاندیاں نے، میرے نال ناراض نہ ہویا کرو، واللہ العظیم میں تہاڈے نال بڑی محبت کرنا ہے، اور جانوراں دی طرح بچے پالنے تے کوئی کمال نہیں۔
ਮਾਂ ਦਾ ਕੰਮ ਸਿਰਫ ਚੂਰੀ ਦੇਣਾ ਤੇ ਨਹੀਂ, ਮਾਂ ਦਾ ਕੰਮ ਸਿਰਫ ਰੋਟੀ ਪਕਾ ਕੇ ਕਿਚਨ ਅੰਦਰ ਜ਼ਰੂਰਤਾਂ ਤੇ ਪੂਰੀਆਂ ਕਰਨਾ ਨਹੀਂ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਮੁਅੱਲਿਮਾ ਮਾਂ ਹੈ, ਮੁਬੱਲਿਗਾ ਮਾਂ ਹੈ, ਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਹੈਡ ਮਾਸਟਰ ਬਾਪ ਹੈ। میں دعا کرنا اللہ پاک سانو ذمہ داریاں سمجھن دی توفیق عطا فرما۔ لو جی ذمہ داریاں دی فہرست بہت لمبی ہے، بات بہت لمبی ہو جائے گی، لیکن جڑے ساتھی باہر بیٹھے ہو نا وہ بھی میرے ویکھو، چند ساتھیاں میں دیکھ رہا ہوں نا ماشاءاللہ ہاتھ بن کے تے سر انہاں تھلے سٹے نے۔ پتر میرے ویکھو، باہر بیٹھن دا مطلب یہ نہیں کہ تہاڈا دھیان میرے نہ ہوے، بالکل تہاڈے چوں جڑے بندے 8 سال جا کے دارالقرآن نہیں نہ پڑھے، 7 سال جا کے جامعہ سلفیہ نہیں نہ پڑھے، اس طالب علم دیا انہاں گلاں تے غور کریو، انشاءاللہ انہاں چ ساری زندگی دا نور تے سرور ہے۔ لو جی میں ماں باپ دیاں زیادہ نہیں، صرف 5 کنیاں ادھے بول دے 5 ذمہ داریاں میں بیان کر لگا، تے انہاں ذمہ داریاں دا خیال کریو، پھر ہوئے گا پتہ کی، پھر تہاڈا بھی نام روشن ہوئے گا، تیاں پتراں دا بھی نام روشن ہوئے گا۔ واحقۃ مستبشرہ، ہنس دیاں مسکراندیاں اللہ تانوں اپنی اولاد سمیت جنت الفردوس دا مہمان بنا دین گے۔ تے جے انہاں 5 چیزاں دا خیال نہ کیتا، بابا جی میری گل سنو، مینوں پتہ ہے تسی لکھ نہیں سکدے، پر یوٹیوب تے سن کے نا اجدا میرا بیان دھی کولو جا کے 5 گلاں لکھوا دینیاں نے، اے پیپر ہے، سوالیہ پیپر ہی تیری زندگی دا۔ کسے سوال چو فیل ہو کے اللہ دی بارگاہ چ نہ جائیں، ہر سوال اندر 100/100۔ اے خطبہ جمعہ کوئی ریفریشمنٹ نہیں بھائی جان، ورک شاپ ہے، جدوں کوئی گڈی ورک شاپ اندر جاوے تے کم از کم 15 دن 20 دن گڈی دے سونے لنگ جاندے نے۔ اللہ دیا بندیا، جڑا خطبہ سن کے تیرا دل نرم نہیں ہویا، جڑا خطبہ سن کے تیرے دل دی سختی نہیں ٹوٹی، تو حرام تو توبہ نہیں کیتی، فحاشی تو توبہ نہیں کیتی، مینوں ڈر لگدا ہے کتے میرے تیرے لئی سارا کچھ وبالے جان نہ ہوئے۔ پھر سن لو، پھر سن لو، پھر سن لو، کی کھٹیا جو زندگی اندر جے 40-50 سال اندر ایک رب بھی نہیں جے راضی کر سکے۔ اور پاکستان دی ذلت برداشت نہیں حاجی صاحب، اس رب دیان دی بارگاہ دی ذلت کون برداشت کرے گا؟ تو میں انشاءاللہ اللہ دی رحمت دے نال تہاڈی توجہ رہی تے کنیاں گلاں بیان کرنیاں نے والدین دی ذمہ داری دے حوالے دے نال 5 گلاں۔ دیکھو تسی کتھے کھڑے ہو۔ سب نالو پہلی بات فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ ترجمہ ہی سمجھ آ جاوے تے باپ نو اپنی ذمہ داری دا پتہ چل جائے، ماں نو اپنی ذمہ داری دا پتہ چل جائے، تو ترجمہ نہیں پڑھدا تینوں تاں ذمہ داری دا پتہ نہیں چلیا، یہ پڑھنا تے ترجمے تے عمل نہیں کردا تاں تینوں ذمہ داری دا پتہ نہیں چلیا۔ سنو میں دیسی انداز اندر ترجمہ کراں تے میرا دل کردا ہے میں اثر تک قرآن دی ایت ہی پڑھدا رواں۔ فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ اور جمعے پڑھنے والوں، داڑیاں رکھن والوں، حج کرنے والوں، عمرے کرنے والوں، اور کہن والے میں نبی پاک دی سنت نو منن والا تے نبی پاک دی توحید نو منن والا۔ اللہ پاک نے مسجد عائشہ اندر آنے والوں تھانوں مخاطب کیتا ہے اور فرمایا کو انفسکم واہلیکم نارا، اپنے آپ نو بھی جہنم دے کولوں بچا لو تے اپنے بچیاں تے بچیاں نو بھی جہنم دے کولوں بچا لو۔ اے نہیں آکھیا اپنے بچیاں نو سمجھا لو، اے آکھیا اپنے بچیاں نو۔ ایتھے آجی صاحب اگ لگی ہوئے نا تے میں اپنے بیٹے نو کہا نا عبداللہ بیٹا اس اگ دے بڑے نقصان نے، بیٹا اس پاسے نہیں جانا، اے سمجھانا کافی نہیں، بچانا ضروری ہے۔
اگے کد کے اگے ود کے ٹھیک ہے متھے وٹ پاندا ہے ٹھیک ہے انہوں سمجھ عقل نہیں انہوں پھر بھی بچا تو مالی ہے تو نخران ہے تو اپنے رب نو جا کے دا جواب دینا ہے کئی والدین نو میں ویکھیا او آندے نے جی اسی بڑا سمجھایا ہے بابا جی سمجھانا نہیں کد کے بچانا آخر حد تک اپنے دل چ خیر خائی رکھنی ہے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون بیٹا بیٹھ جاؤ بیٹا گردن نہیں پھلانگتے اینا بچیاں نو روکنا میری ذمہ داری ہے ورنہ اینا دا چاکا کھولن والا میں ہاں اینا دا چاکا کھولن والے تسی جے خبردار کوئی بندہ دوران جمعہ اس طرح گردنہ پھلانگ کے اگے آئے کسے بھی خطبے دے اندر رسول پاک علیہ السلام نے سختی دے نال منع کیتا ہے پورے پاکستان اندر پوری دنیا تے یوٹیوب تے جتھے میرا پیغام جائے بیٹا خطبہ شروع ہو جائے اس جگہ تے بیٹھ جاؤ دعا کرو اللہ پاک سانو نبی پاک دی سنت دی غیرت محبت بھی نصیب فرمائے میں قرآن بار بار پڑھنا تاکہ رحم ہو جائے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون سب نالوں پہلی ماں باپ دی ذمہ داری ہے بس بڑے اختصار نال ہن گلاں میں مکمل کر لگا صرف میں اصل الاصول بیان کر لگا بنیادی اصول بیان کر لگا سب نالوں پہلی گل ہے ماں دی ذمہ داری ہے باپ دی ذمہ داری ہے ماں دے حقوق اندر شامل ہے باپ دے حقوق اندر شامل ہے حقوق اولاد اندر شامل ہے کہ اپنی اولاد نو اس گل دا احساس دے کے جایا کر کن کھولی جے جملہ پسند آیا تے سبحان اللہ والا بھی بھاویں چاہ پورا کر لی پہلے جملہ سن لے اپنی اولاد نو اپنی بیٹی نو تے اپنے بیٹے نو سب تو پہلے احساس دے کے جائی میرا پتر تو عام پتر نہیں تو اسلام دا پتر ہے اور بیٹا تو اسلام دا بیٹا ہے اور بیٹا تو نبیاں دا وارث ہے تو رسولاں دا وارث ہے تو صحابہ دا وارث ہے تو نیکاں پاکاں ناتھیاں توتیاں لوگاں دا وارث ہے والدین دی پہلی ذمہ داری ہے اپنی بیٹی تے اپنے بیٹے دے اندر احساس پیدا کر کے جان کے اللہ پاک نے مینوں اسلام دے کے تے کائنات تو سب نالوں زیادہ قیمتی بنا دیتا ہے کائنات دا سب نالوں زیادہ مہنگا بنا دیتا ہے کائنات دا سب نالوں زیادہ عظیم تے نفیس بنا دیتا ہے رب ذوالجلال دی قسم جنہ ماپیاں نے اپنے بچیاں دے اندر اس گل دا احساس پیدا نہیں کیتا کہ تسی اسلام دے بیٹے ہو اور نہ ماپیاں نے اپنیاں اولاداں دا مستقبل داں تے لگا دیتا ہے رب دا واسطہ دے کے کہنا اپنے بچیاں دے دل اندر احساس پیدا کر دے کہ بیٹا تو اسلام دا بیٹا ہے تو صحابہ دا بیٹا ہے تو سلف صالحین دا بیٹا ہے بیٹا تیرا رتبہ بڑا بلند ہے تیرا شان بڑا بلند ہے میں ویکھیا کئی بچے اللہ جاندا انہوں نے اے بھی احساس کوئی نہیں کہ اسی انسان ہاں ساری زندگی جانوراں دی طرح لڑ لڑ کے اپنی زندگی برباد کر دیندے نے والدین نے پہلے دن تو اس نعمت کا احساس ہی نہیں دلوایا کہ بیٹا ایمان کتنی بڑی نعمت ہے اسلام کتنی بڑی نعمت ہے قرآن کتنی بڑی نعمت ہے اور نبی سلطان کتنی بڑی نعمت ہے جانوروں کی طرح اولاد لڑ لڑ کے اپنی زندگی برباد کر رہی ہے بھائی پرانا نہیں بولدا تے بھن پرانا نہیں بولدی جے 4 بھرا نے 5 بھرا نے 6 بھرا نے 3 بھرا نے آپس دے اندر غصہ نہ کریو لفظ میں دیسی بولن لگا بالکل ایک کتے دا ویر انہاں نے آپس اندر لڑ لڑ کے ماں باپ دا جینا حرام کر دیتا ہے
بیٹا تو عام انسان نہیں، تو اسلام دا پاسبان ہے، تو حق دا ترجمان ہے، تو نبی سلطان دا غلام ہے۔ جانوراں دی طرح لڑنا، درندیاں دی طرح لڑنا، اور یقین کرو پتہ ہی نہیں حاجی صاحب لگدا کہ آپ مسلمانوں دی اولاد ہے، غصہ نہ کرے ہو، یا انہاں یہودیاں سائیاں دی اولاد ہے۔ فحاشی ویکھن لگا بیٹا، حرام نو منہ مارن لگا بیٹا، انہوں احساس دلا بیٹے تو مسلمان ہے، اسلام دا بیٹا ہے۔ تو اسلام کیڑا ہے؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ تیری چال تو پتہ لگے تو اسلام دا بیٹا ہے۔ ہن جواب تسی دیو، تیری ویکھنی تو پتہ لگے تو آج جو کچھ ویندا پھرنا ہے اسلام دے بیٹیاں نے اے کچھ ہی ویکھیا ہے، جو کچھ بولدا پھرنا ہے اسلام دے بیٹے اس طرح ہی بولدے رہنے۔ جڑے یورپ اندر میرے نوجوان بیٹھے ہو، میرے بیٹیو، جتی دی نوک تے ایسا یورپ، جس یورپ نے تواڈے کولوں اسلام دی شناخت کھو لئی ہے، جوتے دی نوک تے ایسا امریکہ، جوتے دی نوک تے ایسا یو کے، کہ جتھے جا کے انہاں گوریاں دے کٹے دھوندے پھردے ہو تے اپنے اسلام نو چھپاندے پھردے ہو۔ سب تو بڑا خزانہ دین اسلام، سب تو بڑی نعمت دین اسلام، رسول پاک دی سنت، نبی پاک دی حدیث۔ اور میں سمجھنا اس دور اندر سب نالوں زیادہ ضرورت ہے اپنے بچیاں اور بچیاں شعور پیدا کرو۔ تسی اسلام دے بیٹے ہو، کدی اپنی دھیاں نو، تیریاں 4 دھیاں نے، 5 دھیاں نے، 6 دھیاں نے، 4 پتر نے، کدی بھی اپنے بچیاں نو لے کے گھر بیٹھا ہوئے تے صحابیات دے واقعات سنائے ہون یا صحابہ دے واقعات سنائے ہون؟ گپاں تے مارنا ہے، جگتاں تے مارنا ہے، چگلیاں تے کرنا ہے، لغویات تے کرنا ہے، کدی سیاستداناں نو پینا ہے، کدی مولویاں نو پینا ہے، کدی رشتہ داراں نو پینا ہے، کدی انہاں دے دلاں دے اندر شوق پیدا کیتا ہے بیٹا جنہاں دا تو بیٹا ہے نا آہی انہاں دا کردار۔ اے نہیں او کردار دے خاصی، میداناں دے خاصی تے مجاہد۔ لو جی دعا میں کرنا، ناراض نہ ہوئے، جے کو مزاج دے خلاف بھی گلاں نے نا قبول کریو دل دی خوشی دے نال۔ اللہ اے بچے تے بچیاں ساڈے کول امانت نے، اللہ پاک انہاں دے دلاں اندر سانو اس گل دا شعور پیدا کرن دی توفیق دے دے کہ تسی اسلام دے بیٹے ہو، اللہ اس شعور زندہ کرن دی توفیق عطا فرما۔ جتھے بھی جانا ہے بیٹا اپنی شناخت ختم نہیں کرنی، ٹھکرا دے ایسا بزنس، ٹھکرا دے ایسی جاب جتھے تکیہ کر کے بیٹھا ہے، حق چھپا کے بیٹھا ہے، اسلام چھپا کے بیٹھا ہے، سنت چھپا کے بیٹھا ہے۔ زندگی غیرت والی، زندگی جرت والی۔ ہن میں دوسری گل کرنا، ذرا توجہ فرمانا۔ قرآن سنیا جے، فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ کی فائدہ تیرے باپ ہونے دا جے باؤ جی اپنے پتر نو کفر دے اسلام دا فرق ہی نہیں دس سکیا، بدعت تے سنت دا فرق ہی نہیں دس سکیا، توحید تے شرک دا فرق ہی نہیں سمجھا سکیا، انہوں چاہی کوئی نہیں میں صاحب توحید ہاں۔ اسلام دے تسی بیٹے ہو، نبیاں دے تسی وارث ہو، صحابہ دی تسی آل اولاد تے انہاں دے منن والے جے۔ اللہ پاک احساس زندہ کرن دی توفیق عطا فرما۔
حضرات جی وقار ماں باپ دی دوسری ذمہ داری سن لو، بڑا تانوں لطف آئے گا میری گلاں سن کے۔ ماں جی میری گل دا غصہ نہیں کرنا، ابو جی میری گل دا غصہ نہیں کرنا، میں بھی تواڈے بچیاں ورگا ایک بچہ تے میں بھی اپنے دل اندر درد دل چکی پھرنا۔ اللہ دی قسم ہے جے تانوں میں تہاڈی مرضی دے صرف شعر سنا کے ویلاں اپنے تے پوا کے ٹر جاواں تے میرے نالوں وڈا مجرم کوئی نہیں۔ مینوں بھی ویلاں لینیاں آوندیاں جے تے مینوں بھی من پسند شعر و شاعری کرنی آوندی جے، پر انہاں گلاں تے ذرا دل دی خوشی دے نال غور کریو۔ والدین دی دوسری ذمہ داری کیڑی ہے؟ والدین دی دوسری ذمہ داری یہ وے کہ والدین اولاد دے معاملے اندر اپنی سوچ نو بلند رکھیا کرن۔ سوچ بڑی بلند رکھنی ہے۔ جملہ پسند آئے نا تے محبت نہ پھر آمین کہہ لیا جے، پہلے جملہ سنو۔ سوچ پتہ کنی بلند رکھنی ہے؟ اللہ میرے پتر نو کعبے دا امام بنا دے، تھلے نہیں کھلونا شیخ صاحب میرا پتر حافظ بن جاوے مولوی بن جاوے، نا نا نا، سوچ رکھنی ہے اللہ میرا پتر دین دا امام بن جاوے، اللہ میری بیٹی تیرے دین دی پہرے دار بن جاوے۔ مینوں بڑا تیرے تے دکھ ہے تو بیٹیاں تھی اس طرح محنت نہیں کیتی جے میں تینوں محنت کرنی چاہیے، ورنہ میں طالب علم دا تجربہ ہے بیٹیاں نالوں زیادہ رزلٹ اللہ دی قسمیں بیٹیاں دیندیاں نے۔ جے تیری بیٹی حافظ حدیث نہیں نا، تیرا بیٹی حافظ حدیث نہیں، تیری بیٹی حافظ قرآن نہیں، تیری بیٹی مجودہ نہیں، تیری بیٹی قاریہ نہیں، جے تیری بیٹی سیرت دی ماہر نہیں، غصہ نہ کری، تیریاں غفلتاں دا نتیجہ ہے۔ تو صرف یہی سمجھ کے بیٹھا ہے کہ میں 10 لاکھ دا جہیز دے داں گا، 2.5 لاکھ دا فرنیچر دے داں گا تے میری بلے بلے ہو جائے گی۔ اے کوئی بلے بلے نہیں، اے تے جانوراں والی تے کافراں والی سوچ ہے۔ اللہ پاک نے تینوں 4 بیٹیاں عطا فرمائیاں نے، الگ الگ تیرے گھر اندر 4 قاری آنے چاہیے نے جڑے انہاں نوں قرات پڑھان تجوید پڑھان، الگ الگ 4 استاد آنے چاہیے نے۔ تو ایک استاد دا بھی اہتمام نہیں کیتا۔ تیری بیٹی دی عمر جب 12 سال ہو گئی ہے انہوں سورہ رحمان دا ترجمہ کیوں نہیں آیا؟ مائی کوشچن، میرا سوال ہی سوچی۔ یہ غفلت ماں دی ہے، یہ اندر غفلت باپ دی ہے۔ تیرا بیٹا جو 10 سال دا ہو گیا، تیری بیٹی جو 15 سال دی ہو گئی ہے، انہیں کیوں نہیں تجوید پڑھی، کیوں نہیں ترجمہ پڑھیا؟ اپنے بچیاں دے بارے گل سنو، اے ضروری نہیں کہ موچی دا پت موچی تے نائی دا پت، نائی ہونا کوئی عیب نہیں، موچی ہونا عیب نہیں۔ تانوں پتہ ہے میں سچیاں گلاں کرنا، میرے نزدیک کوئی پیشہ عیب نہیں۔ حاجی صاحب سچی گل کر لگا مسجد اندر، انج بھی ہو سکتا ہے کہ موچی دا تقوی بخاری پڑھان والے شیخ الحدیث نالوں بھی بہتا ہوئے تے جنت چ او درجہ شیخ الحدیث نہ پا سکے جڑا جتیاں گنڈن والا پا لوے۔ لیکن ضروری نہیں کہ صرف وہی پروفیشنل دے کے جانا ہے۔ انہوں کہنا ہے بیٹا اچھا عالم بن، اچھا امام بن، اچھا رزق حلال کمانے والا بزنس مین بن، پھر بیٹا یتیم خانے بنانے نے، مدارس بنانے نے، اچھی سوچ دے کے جا۔ حاجی صاحب میں کئیاں دے بچیاں نو ویکھیا ہے جوڑی جاندے نے جوڑی جاندے نے جوڑی جاندے نے، حالاں کم از کم نا او دے پتر جڑے نے نا جامعہ سلفیہ دے کم از کم 10 استاداں دی تنخواہ دے سکدے نے۔ میں ایسے بزنس مین ویکھے نے، شعور ہی کوئی نہیں، سوچ ہی کوئی نہیں۔ اور لوگوں جوڑ کے کچھ نہیں جے لبنا، مدارس کھڑے کرو، یتیم خانے کھڑے کرو، اعلیٰ سوچ اپنے بچیاں پیدا کر، نتیجہ پتا کی ہوئے گا؟ جب توجہ رہی تو میں تاریخ دا ایک چھوٹا جہا واقعہ سنانا ہے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔
جڑے ماں باپ اپنے بچیاں نو تقوی دے کے گئے، ہن کن کھولی شاید تو زندگی چ پہلی واری یہ گل سنے، جڑے بچے اپنے ماں باپ بچیاں نو تقوی دے کے گئے، طہارت دے کے گئے، توکل دے کے گئے، خدمت خلق دے کے گئے، جنہاں نے آکھیا پترو تنہائی چ رب اگے رونا سکھ لو، اور اپنے پتراں نو معاشی غلام نہ بنایا کر، ہر ویلے کھاؤ گے کتھوں، کماؤ گے کتھوں، کماؤ گے کتھوں تے کھاؤ گے کتھوں، یہ بھی زندگی ہے۔ اور مل کے بولو روزی روٹی دا مالک کون ہے؟ مت سمجھ تینوں تیریاں چلاکیاں دی وجہ تو رزق ملدا ہے، اور رازق کون ہے؟ نک پونجنا نہیں آوندا تے اللہ دی قسم ہے، بھاجی دولت نہیں